یاری عشق دے نال نہ لا بیٹھیں، ایہہ یار بنا کے لٹ لیندا۔ ایہہ عشق ولرا ڈاکو اے، بس نین ملا کے لٹ لیندا۔ کی ہویا جے میں قیدی ہویا، سدا نہیں قیدی رہنا۔ اک دن مولا کرم کریسی، رل سجناں دے وچ بہنا۔ جے رکھیں تعلق تاں تیری مرضی، مکا وچھوڑیں تے مسئلہ کوئی نہیں۔ دل دے کاغذ توں لفظ شاکر مٹا وچھوڑیں تے مسئلہ کوئی نہیں۔ وفا کریسیں تے وفا کریساں، جے میرا بنسیں تے میں تیرا بنساں۔ جے یاد رکھیں تاں تیری مرضی، وسار چھوڑیں تے مسئلہ کوئی نہیں۔ عیداں تے شبراتاں آئیاں، سارے لوکی گھراں نوں آئے، تے اوہ نہیں آئے محمد بخشا جیہڑے آپ ہتھیں دفنائے۔ کوئی وگدی نہر ہووے، سانوں وی ڈولا تکیا کر، تیری اکھیاں دی شالا خیر ہو۔ جدوں بلٹل برساں لیندے ول جاندا، پوندا بولیاں ہوا چ آؤندا، اڑدا پراندا، نام ہوندل دا ہوندا اوہدے گٹ تے، تے میری دانگ وچ کوکے اوہدے پیار دے۔ جنجاں جاندیاں جے ہوندیاں لاہور نوں، آ کے چندی گڑھ گیڑیاں کیوں ماردے؟ کی لوکی پچھدے آ کہ پاکستانی پنجاب نوں تسیں لہندا پنجاب کہندے ہو تے انڈین پنجاب نوں چڑھدا پنجاب کہندے ہو؟ چڑھدا کی مطلب کہ کوئی کوٹھے چڑھدا یا کوئی بخار چڑھدا، کی چڑھدا؟ تے ایویں لوکی کہندے لہندا کی مطلب کہ کوئی پیش پے گیا مگروں لہندا، تے یا کوئی مطلب سائیکل توں لہندا یا رکشے توں لہندا، تے ایہہ لہندا چڑھدا کی اے؟ تے انڈین لوک آلے بہت اچھے طریقے نال جاندے ہوندے کہ لہندا چڑھدا ایہہ کی اے، تے پاکستانی لوک جیہڑے آ ایہنوں اچھے طریقے نال نہیں جاندے کہ ایہہ جاندے ہون گے یا نہیں جاندے ہون گے۔ تے ساڈے چوں وی جیہڑے آلریڈی جاندے آ کہ اوہناں نوں ایہدے پچھے اینی ریزن ای نہیں پتا ہونی کہ یار لہندے نوں لہندا کیوں کہندے نیں تے چڑھدے نوں چڑھدا کیوں کہندے نیں۔ تے ایہہ چھوٹی جیہی ویڈیو شروع کردے آں۔ السلام علیکم، میں مدثر رنجرا، تسیں ویکھ رہے ہو یوٹیوب چینل پنجابی منڈا۔ تے اج دی ویڈیو سٹارٹ کرنے آں، 10ویں ویڈیو سٹارٹ کرنے آں۔ بنا ٹائم ضائع کیتے چینل نوں سبسکرائب کرو تے فیر اسیں کرنے آں ویڈیو شروع۔ تے ویرو، اپنے جیہڑے بابے سی، اپنے جیہڑے پرانے سی، تے جیہڑی اپنی پرانی جنریشن سی نا، اوہ اپنے طرح چکی والے سیب دی عادی ہوندی سی۔ چکی والا سیب یعنی آئی فون 12 پرو میکس۔ تے پچھلے دنوں نا میں فیس بک تے ایویں تھوڑا جیہا سکرول کر رہیا سی تے اوہدے تے نا اک نیانے the paper اک مس نے شیئر کیتا ہویا سی تے اوہ تسیں وی ویکھیا نا، واہوا مشہور ہویا سی اوہ۔ تے اوہدے چ اوہنے پچھیا سی بچے کوں کہ آپاں کیہڑی گلیکسی چ رہنے آں؟ تے اوہنے بڑا سمپل جیہا سوال دتا، اوہنے کہیا کہ آپاں سیم سنگ گلیکسی چ رہنے آں۔ تے اپنی جنریشن دا تاں ویرو ایہہ حال اے۔ تے جیہڑے ساڈے بزرگ سی نا، جیہڑے ساڈے پرانے بابے سی نا، تے اوہ کی کردے سی، اوہ سورج دے حساب نال ڈیگر ویلا، سرگی ویلا، لوڈھا ویلا، ایہناں ساریاں دے حساب لاؤندے سی۔ تے ایسے کر کے جیہڑی ساڈی جنی پرانی کیٹاگرائزیشن ہے نا ساڈے پرانے دور دی، اوہدے وچ سورج دا تے سایاں دا بہت گہرا تعلق ہے۔ تے ہن میں اک گل کراں کہ لہندا تے چڑھدا کی ہے، تے تسیں ڈائریکشن دی گل کراں نا تے تسیں گوگل سرچ کرو تے جیہڑیاں ڈائریکشن ہے نا، جیہڑیاں سمتاں وا نا، تے اوہ آپاں بہت زیادہ اردو تے ہندی وچ لے گئے ہوئے آں۔ تے پنجابی ڈائریکشن دی گل کرو تے تسیں گوگل تے سرچ کرو ایہنوں، تے جیہڑا ہے نا مشرق، مغرب، شمال، جنوب آئے گا۔ تے لہندے والے پاسوں ساڈے ڈائریکشن نوں کہندے آ، تے تہاڈے والے پاسوں پنجابی ڈائریکشن نوں کہندے آ پورب، پچھم، اتر، دکھن۔ ایہہ ہن پورب، پچھم، دکھن، شمال، جنوب، مغرب، مشرق، جنیاں وی ڈائریکشناں نیں، ایہہ اردو تے ہندی دیاں وا۔ تے جیہڑا اپنا پنجابی سی نا، تے اوہدے وچ ایسٹ نوں، اوہنوں کی کہندے سی؟ اوہنوں چڑھدا کہندے سی۔ تے اوہنوں چڑھدا کیوں کہندے سی کہ سورج اودھروں چڑھدا وا۔ تے جیہڑا ویسٹ ہے، جتھے سورج غروب ہوندا سی، تے اوہنوں لہندا کہندے سی۔ تے پاکستان پنجاب دا نام جیہڑا آفیشل نام سی، ویسٹ پنجاب سی۔ تے اک فن فیکٹ ہے جیہڑا بہت سے لوکاں نوں نہیں پتا، جیہڑے کہ پاکستان دا پرانا نام ویسٹ پنجاب سی۔ تے ویسٹ پنجاب پاکستان بنن توں بعد وی ایہدا نام رہیا وا۔ تے فیر ایہہ قرارداد پیش کیتی گئی، قومی اسمبلی چ ایہہ قرارداد پیش کیتی گئی تے اوس قرارداد نوں منظور کیتا گیا۔ اوس قرارداد دے وچ ایہہ سی تے جیہڑا ویسٹ پنجاب آ، یعنی کہ جیہڑا پاکستانی پنجاب آ، تے اوہ چ پنجاب دی ساری تہذیب، سارا کلچر ہے وا۔ تے ایسے لئی ایہدا نام ویسٹ پنجاب توں بدل کے سمپل پنجاب رکھ دتا جائے۔ تے 1953 یا 54 دے وچ ویسٹ پنجاب دا نام بدل کے سادہ پنجاب رکھ دتا گیا۔ تے اوہ جیہڑا اج تک اوسے طرح ای قائم ہے۔ تے پاکستانی پنجاب نوں ایس لئی لہندا پنجاب کہندے آ کہ ایدھر سن سیٹ ہوندا وا۔ تے جدھروں پنجاب چڑھدا وا، یعنی کہ جدھروں سورج چڑھدا وا، تے اوہنوں چڑھدا پنجاب کہندے آ۔ تے ایہہ بڑی سمپل جیہی ریزن آ، بہت سارے لوک ایہہ نہیں جاندے۔ یعنی کہ ایہدے پچھے میں سادی جیہی گل کراں دو ریزن the, لہندا چڑھدا ڈائریکشن واسطے وی یوز ہوندا وا۔ تے پرانے بابیاں کول، تسیں ہن وی کسے بزرگ کول جا کے راہ پچھدے ہو تے جیہڑے کہ پنڈ چ بیٹھے نیں، اوہناں نوں کہو کہ میں فلانے دے گھر جانا، میں نمبردار دے گھر جانا، میں جیرا دے گھر جانا، تے اوہ کہے گا جی اوہ اگلے چوک چ جا کے لہندے والے پاسے ہو جائیں تے چڑھدے والے پاسے ہو جائیں۔ یعنی کہ میں مثال دینا، ایدھر لہندا تے ایدھر چڑھدا۔ تے اوہ جیہڑا اپنی جنریشن نے ہن آ کے اوہنوں ایسٹ ویسٹ کر لیا تے مشرق مغرب کر لیا۔ تے پرانے بزرگ ایداں ای کردے ہوندے سی۔ تے لہندے پنجاب نوں لہندا پنجاب اس لئی کہندے کہ جیہڑا سورج اے ایدھر غروب ہوندا وا تے سن سیٹ ہوندا ایدھرلے پاسے۔ سانجھا پنجاب۔ تے باقی ویرو، پنجاب لہندا ہووے یا چڑھدا ہووے، تے پنجاب جیہڑا اپنا اوہ سانجھا ای آ۔ تے کئی لوکی، میں ایتھے نکی جیہی گل کردا جاواں، جیہڑے کہ میری ویڈیو ویکھدے نیں تے اوہ میرے یار بیلی کہندے نیں کہ اوہ آ گیا جیہنے سانجھا پنجاب اک علیحدہ ملک بناؤنا۔ تے ویرو، میں کوئی نہ سانجھا پنجاب ملک بناؤنا، نہ تسیں بناؤنا۔ تے ایہہ سدھی جیہی گل اے، اک انگریزی چ اک لفظ یوز ہوندا، ٹف اے بارڈر۔ تے ہن تسیں یورپ دی مثال لو نا، ایتھے میں اک ویزے تے 27 ملک گھم سکدا واں، ایہناں دے درمیان سافٹ بارڈر آ۔ تے سافٹ بارڈر رکھن نال اٹیلین والے لینڈر نہیں ہو گئے تے اٹیلین جیہڑے اوہ فرینچ نہیں بن گئے تے ایہناں دی نیشنلٹیاں اوویں ای قائم آ۔ تے جیہڑا کہ پنجاب دے وچ، یعنی میں آں، میں پاکستانی آں، تسیں جیہڑے او پاکستانی او، انڈین او، جو وی تسیں میرے ویور او، تے تسیں پاکستانی یا انڈین ای رہنا، تسیں ہندو یا سکھ ای رہنا یا تسیں عیسائی ای رہنا۔ تے اپنے اپنے ملک دا پاسپورٹ ای تہاڈے کول رہنا وا تے تہاڈے ملک وی اوویں رہن گے، ساڈی ہر شے ای اوویں رہے گی۔ تے ایہہ سافٹ بارڈر اگر ہو جان گے تے بندہ صبح ایتھوں چلے گا تے امبرسر جا کے ناشتہ کرے گا تے امبرسر والے تیرے لاہور آن گے تے کیا بات اے۔ تے جھانجراں منگائیاں ملتان چوں، تسیں آپ ای آ کے لیو۔ تے اسیں وی پٹیالہ شلواراں پاواں گے تے تسیں وی جتی قصوری پیریں نہ پوری۔ تے اوہ کہیا کرو، ایویں یورپ دے وچ وی کلچر ایکسچینج اینا زیادہ ہوندا وا۔ پچھلے دن وی اک ویڈیو ویکھ رہیا سی تے ساڈی اک جانن والی ماجدہ اے، اوہنے اک بنائی سی تے ویڈیو چ ایہنے باقاعدہ دسیا ہویا سی کہ جیہڑے پنج انفلوئنشل کلچر آ، اوہناں چ نمبر 1 اٹیلین کلچر ہیگا وا۔ تے اور اوہدی وجہ وی ایہہ وا کہ اوہناں نے پنج دے پنج کلچر، USA والے کلچر یورپ چوں آئے سی۔ تے اوہناں دی وجہ وی ایہہ وا کہ ایہناں چ کلچرل ایکسچینج اینا وا کہ لوکی ایہدے چ آ جا سکدے آ، اینا ایہدے چ متاثر ہوندے آ۔ تے ساڈا پنجاب دا اگر سافٹ بارڈر نہیں ہوئے گا تے ساڈی اگر رہندی کھندی پنجابی اے نا، اوہ وی ختم ہو جائے گی۔ تے ایہدا سادہ جیہا حل آ کہ پنجاب دے درمیان سافٹ بارڈر پیدا کیتا جاوے تاکہ ساڈیاں آؤن والی جیہڑیاں نسلاں وا تے اوہ جیہڑیاں اسیں پہلوں غلطیاں کر چکے آں، اوہناں توں سبق حاصل کرن تے اوہدے توں خراب نہ ہون۔ کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا۔ کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی گرم ریت تے تھل چلیا۔ تے کوئی بھل گیا مقصد آون دا، کہ کوئی مقصد کر کے ہل چلیا۔ ایتھے ہر کوئی فرید مسافر اے، کوئی اج چلیا تے کوئی کل چلیا۔ اوکے، اللہ حافظ، رب راکھا۔